سید الانبیاء تاجدار انبیاء فخر انبیاء جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی حمد و ثنا تو بعد امت مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلمانوں رب کائنات نے جو مقام، جو عزت، جو شان، جو فضیلت عطا فرمائی، قرآن مجید فرقان حمید کے اندر رب کائنات نے اس فضیلت دا، اس عظمت دا، اس مقام کا ذکر بیان فرمایا۔ قرآن مجید فرقان حمید کے اندر خالق کائنات نے فرمایا وَكَذَلِكَ جَعَلْنَاكُمْ أُمَّةً وَسَطًا لِتَكُونُوا، اے محبوب کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم، اے میرے محبوب کریم اساں تانوں باقی امتاں دے وچوں وسطاً درمیانی امت بنایا ہے، لِتَكُونُوا شُهَدَاءَ عَلَى النَّاسِ، اور باقی امتاں دے اوتے گواہ بنایا ہے۔ خالق کائنات نے فرمایا وَيَكُونُ الرَّسُولُ عَلَيْكُمْ شَهِيدًا، اے امت مصطفیٰ باقی امتاں تے گواہ بنائیے تے اس امت دے اوتے سونیا تینوں گواہ بنایا ہے۔ ساری امتاں دے وچوں اے عظمت، اے مقام تے شان رب کائنات نے عطا فرمایا۔ خالق کائنات نے فرمایا سونیا ساری امتاں دے وچوں تیری امت نو درمیانی امت بنایا ہے، وسطی امت بنایا ہے، اور انہاں دے اوتے انہاں نو شہادت دین والا تے گواہ بنا کے لیا ہے، اور انہاں دے اوتے اے محبوب کریم تینوں گواہ بنایا ہے۔ اور اعلیٰ حضرت نے بہترین بڑا ترجمہ کیتا، آپ نے فرمایا ہے محبوب کریم تیری امت نو میں بہترین امت بنایا ہے جڑی انہاں امتاں دے اوتے گواہ بن کے آئی، اور انہاں دے اوتے صرف اور صرف تیرا میرا آقا گواہ ہے۔ اس سانو ویکھنا ہے تساں بھی سانو اللہ نے کتنی عظمت عطا فرمائی ہے کہ سابقہ جنیاں بھی امتاں دنیا دے اوتے بھیجیاں، آدم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام تک، انہاں تمام امتاں دے احوال بھی، انہاں دے افکار بھی، انہاں دیاں عطاعتاں بھی تے انہاں دیاں نافرمانیاں دا ذکر قرآن دے اندر رب کائنات نے بیان فرمایا ہے کہ آدم علیہ السلام دی امت نے یہ کیتا، نوح علیہ السلام دی امت نے یہ نافرمانیاں کیتیاں، حضرت جناب ادریس علیہ السلام دی امت نے یہ کیتا، حضرت داؤد علیہ السلام دی امت نے یہ کیتا، حضرت لوط علیہ السلام دی امت نے یہ کیتا، حضرت ایوب علیہ السلام دی امت نے یہ کیتا، حضرت نوح علیہ السلام دی امت نے یہ کیتا۔ یعنی ہر امت دیاں خوبیاں تے خامیاں دا ذکر رب نے قرآن دے وچ بیان فرمایا۔ اسی جنہیں بھی ہیں جدوں بھی قرآن پڑھیے تے او دے وچ آدم تا عیسیٰ ساریاں امتاں دیاں نیکیاں بھی تے برائیاں بھی، فرما برداریاں بھی تے نافرمانیاں دا ذکر رب نے سارے سامنے کھول کھول کے بیان فرمایا۔ لیکن اسی جنہیں گناہ تے غلطیاں تے نافرمانیاں کر رہے ہیں، یہ کسی امت نو پتہ لگن دیتا کتنا بڑا کرم ہے کہ انہاں امتاں دے گناہ بھی اسی جاننے ہیں، انہاں امتاں دیاں پریشانیاں بھی اسی جاننے ہیں، انہاں دیاں نافرمانیاں بھی اسی جاننے ہیں، قرآن دے اندر موجود نے۔ لیکن امت مصطفیٰ دے اوتے رب نے ایسا پردہ رکھیا کہ انہاں نو ساریاں تو بعد دے وچ لیندا، مقصد رب دا اے سی کہ اے میرے محبوب کریم تو بھی اعلیٰ، تیری امت بھی اعلیٰ، تیرا دین بھی اعلیٰ، تیرا قرآن بھی اعلیٰ، تیرا مذہب بھی اعلیٰ، تیرا اسلام بھی اعلیٰ، اور یہ ساری امتاں جنیاں بھی کائنات کے اندر میں بھیجیاں نے، انہاں دی افکار دا، انہاں دے کردار دا ساری تیری امت نو پتہ ہوئے۔ جیڑا بھی قرآن پڑھے گا وہ ترجمہ پڑھے گا انہوں اس امت دا پتہ لگ جائے گا۔ لیکن محبوب کریم میں یہ نہیں چاہتا کہ تیری امت دی پردہ دری ہوئے یا تیری امت دے گناہاں دا کسی ہور امت نو پتہ لگے، اس واسطے میں یہ بھی عظمت انہاں نو عطا فرمائیے کہ انہاں امتاں دے اوتے میں اس امت نو گواہ بنا کے لیا ہے، انہاں امتاں دے اوتے اس امت نو گواہ بنا کے لیا ہے۔ حضرت ابو ہریرہ فرماتے ہیں کہ سب تو پہلے اس امت مصطفیٰ تو بعد جڑی امت کا حساب ہوئے گا نوح علیہ السلام کی امت ہوئے گی، اور نوح علیہ السلام کی امت کا جس ویلے حساب
شروع ہوئے گا تو حضرت نوح علیہ السلام نو اللہ تبارک و تعالیٰ فرمایا گیا ہے میرے نوح کائنات دے اوتے تسی گئے انہاں دے کول کیا تساں میرا پیغام میری توحید دا اعلان نہ کے کیتا نوح علیہ السلام عرض کر گیا مولا کریم لیلا و نہارا رات بھی تیری توحید دا اعلان کیتا دن بھی سارا تیری توحید دا اعلان کیتا 1 2 3 4 5 سال نہیں 950 سال میں تیری توحید دا اعلان کرتا رہا پھر اس امت کو پوچھا جائے گا اے امتیو تسی دسو تواڈے نبی نے اعلان کیتا تساں مینوں منیا کیوں نہیں وہ مکر جان گے یا اللہ ساڈے کول کوئی نبی آیا ہی نہیں ساڈے کول کوئی نبی آوندا اسی تیری توحید من دے تیری فرما برداری کر دے نوح علیہ السلام کو اللہ تعالیٰ فرمائے گا کہ اے نوح اے تیری امت کی آنی ہے پئی تیرے کو گواہ ہے جڑا اس گل دی گواہی دے کہ تو اپنا پیغام میرا توحید دا انہاں تک پہنچایا ہے حضرت نوح علیہ السلام اس میدان محشر دے اندر عرض کر گیا مولا کریم میری سچائی دے اوتے امت مصطفیٰ گواہ ہے سبحان اللہ میری سچائی دے اوتے امت مصطفیٰ گواہ ہے امت مصطفیٰ نو لے جائے گا امت مصطفیٰ گواہی دے گی بھی یا اللہ تیرا نوح ان آگے تبلیغ تیری کرتا رہا ہے تیری توحید دا اعلان کرتا رہا ہے اے تیریاں باتاں انہاں تک پہنچاتا رہا ہے لیکن یہ انکار پہ کرتے رہے امت کو بول اٹھے گی وہ کہن گے کہ تسی تو اس لیے ہی نہیں سو گواہ ہوتا جڑا وقت دا ہوئے موقع دا ہوئے ویلے دے سامنے ویندا ہوئے تسی ہزاراں سال بعد دے وچ آئے ہو تسی ساڈی گواہی دین دے ہو اج تہاڈوں پتہ ہی کوئی نہیں تسی بعد دے وچ آئے اللہ تعالیٰ فرمایا گا ہاں بھی گل تو ٹھیک ہے تسی پہلے آئے ہو بعد دے وچ آئے بھئی کیویں گواہی پہ دیندے ہو یہ رب نے کھیڑا کردا ہے پیا امت مصطفیٰ دی وہ لوگ اللہ دی بارگاہ یاد کر گیا مولا کریم تو ساڈے ول اگر اپنا محبوب بھیجیا تیرے محبوب نے سارا کچھ بیان کیتا پھر اس محبوب نے تو اپنی لا ریب کتاب ذالک الکتاب کتاب لا ریب فیہ جدے وچ کوئی شک نہیں وہ کتاب عطا فرمائی وہ دے وچ سارا کچھ انہاں امتاں دا تو لکھ کے سانو عطا فرمایا بصورت قرآن تے اسی او تیری سچی کتاب دے وچ پڑھے ہے بھی انہاں امتاں نے کول نبیاں آ کے تیری توحید دا اعلان کیتا ہے انہاں بے ایماناں منیا نہیں یہ تھوڑی شان نہیں امت مصطفیٰ دی اس میدان دے اندر کہ ساری امتاں جڑیاں نے انہاں دی یہ امت گواہی دے گی اور اس میدان دے اندر کوئی نبی گواہ بنا کے حضرت ابوبکر صدیق نو لے کے جان گے اس میدان دے اندر کوئی نبی حضرت فاروق اعظم نو لے کے جان گے کوئی نبی حضرت عثمان غنی نو کوئی نبی حضرت جناب مولا مشکل کشا نو کوئی حضرت امام حسن نو کوئی امام حسین نو کوئی غوث جلی نو کوئی داتا اجمیری نو کوئی جناب خواجہ اجمیری نو کوئی بابے فرید نو کوئی شیر محمد نو لے کے اللہ دی بارگاہ جان گے یا اللہ انہاں کولوں پوچھ اساں توحید دا اعلان کیتا ہے کہ نہیں کیتا اللہ پھر انہوں نے پوچھے گا کہ تسی کیویں کہندے ہو کہن گے یا اللہ تیرا قرآن موجود سی تیرے قرآن دے وچ ہر شے ہے سی تے تیرے قرآن دے وچوں پڑھ کے اسی انہاں لوکاں دی توحید دا جڑا دان تیری توحید دا اعلان نہ کیتا سارے نبیاں نے انہاں دی گواہی اسی دین والے ہیں دیکھو نا امتاں دے وچ فرق رب کائنات نے پیدا فرمایا مثال دے طور تے ایک بچہ ہوندا ہے پرائمری پڑھدا ہے پھر ادلی جماعت 8ویں 9ویں ٹر جاتا ہے پھر اس تو بعد وہ گریجویٹ ہو جاتا ہے پھر اس تو بعد وہ ایم اے کی جماعت ہی پہنچ جاتا ہے 16 کر لیتا ہے ہوں پرائمری والے تے 16 والے دے کم برابر نہیں ہوتے کیوں پرائمری والا بچہ جس کچی پکی جی کر لیا وہ بجائے پڑھ کے آتے وہ بستہ بھی پاڑ آتا ہے کتاباں بھی پاڑ آتا ہے قیدے بھی پاڑ آتا ہے کاپیاں بھی پاڑ آتا ہے ہر دوسرے دن پنسل ابا چاہیے کاپی چاہیے کتاب پاڑ گئی ہے پاڑی انہیں آپ گئی لیکن وہ گھر آ کے بابا دے پریشانی کھڑی کرتا ہے اس تو اتلیاں کلاسیں جس نے بندہ ٹر جاتا ہے تو پھر وہ کتاباں دے پڑھتے ہیں لیکن کتاباں پڑھتے نہیں وچ اپنے والوں کوئی نہ کوئی ڈیش بورڈ لا دے اپنے والوں کوئی نہ کوئی بنا دیتی کوا بنا دیتا کوئی اور شکل بنا دیتی کسی کا ڈیزائن بنا دیتا یا کوئی لفظوں کا وعدہ گھاٹا کر لیتا یہ جس نے اتیاں جماعتیں جاتا ہے پھر بندے کی کیفیت یہ ہو جاتی جس ویلے ایم اے کی جماعت پہنچتا ہے تو پھر وہ بندہ جڑا ہے وہ جنہوں آدھے مچور ہو جاتا ہے پھر وہ نہ تو سجا لینا ہے نہ وہ کتاب پڑھتا ہے نہ کسی کتاب کے وچ لکھتا ہے انہیں اپنی نوٹ بک وکری ہوتی انہیں جو لکھنا ہوتا ہے اس نوٹ بک کے وچ لکھتا ہے یہ مثال ایک دیتی ہے کہ امت
امت بنایا ہے. یہ ایم اے دی کلاس دی امت ہے, یہ سارے تو وڈی امت ہے. انہاں نہ کتاباں پڑھیاں نے, نہ انہاں وچ ڈیش بورڈ آئے نے, نہ انہاں جناب تحریر کیتی ہے. جیڑی کتاب جویں آئی انہوں اوویں سنبھال کے رکھیا ہے. سبحان اللہ. سانو اللہ نے وہ کتاب قرآن مجید عطا فرمائی, وہ دی زیر وچ, زبر وچ, پیش وچ, شد وچ, مد وچ فرق کون دیتا نہیں. انہاں لوگوں نے تحریف کی تھی اپنی کتابوں کے اندر. اسی طرح رب کائنات نے جڑا درجہ سانو عطا فرمایا ہے, اس درجے کو اگر ویکھیا جائے تے اسی دن رات وہ شکرانہ ہی ادا کریے تے ساڈے کول اس شکرانے دے سجدے ہی دے کے ساری زندگی لگا دیے تے شکرانہ ادا ہو سکدا نہیں. سونی صورت دے کے, اعلیٰ نبی دا امتی بنا کے, اعلیٰ کتاب دے کے, اعلیٰ دین دے کے, الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. کامل تے اکمل تے اعلیٰ تے افضل دین سانو رب نے عطا فرمایا. کسی نو دین عطا ہویا ہی نہیں جڑا امت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نو عطا ہویا. پھر تیرے میرے آقا نے جڑی محبت امت دے نال فرمائی, جڑا مقام بھی آیا. مثلا جب آپ پیدا ہوئے پیدا ہوتے آپ نے پہلے سجدہ کیتا اور سجدے میں لوگ سبحان ربی اللہ پڑھتے ہیں بھی رب جڑا وہ سب تو اعلیٰ ہے, پاک ہے ذات جڑی سب تو اعلیٰ ہے. لیکن تیرے میرے آقا نے جب سر سجدے میں رکھیا تو فرمایا رب حب لی امتی, یا اللہ میری امت مہربانی فرما, یا اللہ میری امت کرم نوازی فرما, یا اللہ میری امت مہربانی فرما. اور اس امت کی شانوں تو میں پڑھ کے حیران رہ گیا کہ حضرت جناب عبداللہ ابن عباس فرما دے کہ رب کائنات کے پیارے محبوب کریم نے فرمایا کہ آدم علیہ السلام کا خیال بھی حالی نہیں سی ہویا, ادو پہلے دا میں نبی نور مجسم ساں. رب کائنات نے مینوں بصورت نور رکھیا سی. آدم علیہ السلام تو 2 لاکھ سال پہلے میں نور مجسم نبی ساں. اور پھر جس ویلے آدم علیہ السلام کا خیال پیدا ہویا, بنان کا ارادہ پیدا ہویا, تو رب کائنات نے میرے نور دے 4 حصے فرمائے. ایک دے وچوں عرش بنایا, ایک دے وچوں کرسی بنائی, ایک دے وچوں لوح بنائی, ایک دے وچوں قلم بنائی. عرش بنایا, کرسی بنائی, لوح بنائی تے قلم بنائی. تے قلم نو جس نے بنایا تے رب کائنات نے فرمایا قلم لکھ. قلم نے عرض کی یا اللہ کی لکھاں؟ خالق کائنات نے فرمایا لکھ لا الہ الا اللہ محمد رسول اللہ. ادو حالی آدم ہی نہیں تے امت کتوں سی؟ امت بڑی دیر دے وچ آئی, 1,24,000 نبیوں تو بعد آئی. لیکن قلم دے کول رب کائنات نے جو لکھوایا سب تو پہلا جملہ وہ سی لا الہ الا اللہ محمد رسول اللہ. قلم نے کہا کہ اللہ کے سوال کرتا بھی یا اللہ اے لا الہ الا اللہ نے سمجھے جایا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کون نے؟ رب کائنات نے فرمایا ادب اختیار کر. قلم نے فرمایا میرا حبیب ہی یہ ادب اختیار کر. اگر یہ حبیب میرا نہ ہوتا, اگر مینوں یہ بنانا منظور نہ ہوتا, اگر میں یہ دنیا تے مبعوث فرمانا نہ ہوتا تے اے قلم نہ میں عرش نو بناتا, نہ میں کرسی نو بناتا, نہ میں لوح نو بناتا, نہ میں قلم نو بناتا, نہ میں آسمان بناتا, نہ میں زمین بناتا, نہ میں مشرق بناتا, نہ مغرب بناتا, نہ شمال بناتا, نہ جنوب بناتا. کائنات دا کوئی ذرہ جڑا سی او میں مرد وجود دے اندر لیانا ہی نہیں سی. اگر مرد وجود دے اندر لیاندا ہے تے حبیب دے صدقے لیاندا ہے. تینوں بھی بنایا ہے تے حبیب دا صدقہ بنایا. اس واسطے ادب کر اس قلم نو ہی. آج تے نبی دی ذات دے اوتے حملہ کرن والے جگہ جگہ تے منہ پھاڑتے نے, لیکن کوئی ایماندار اٹھ کے انہاں دا جواب نہیں دیندا. قلم نے اس ویلے صرف پوچھیا سی بھی یا اللہ تیرے نال یہ جڑی ہستی ہے نا کدا ہے؟ اللہ نے فرمایا ادب اختیار کر, ادب اختیار کر. تینوں پتہ نہیں ہے کیڑی ہستی ہے نا ہے عرش اللہ فرش اللہ اور غلمان نہ عرش نہ فرش نہ اور غلمان نہ کوئی اور تھے نباتات ہوندی قسم رب دی کچھ بھی نہ ہوندا جے نہ پیدا محمد دی. اے کلمے سن لے نبی پیدا نہ کرنے اپنا حبیب میں نہ بنانا ہوندا تے اپنا محبوب دنیا دے اندر مبعوث نہ کرنا ہوندا. میں کائنات دے اندر نہ تیرا وجود ہوندا, نہ عرش ہوندا, نہ فرش ہوندا, نہ زمین ہوندی, یہ دھرتی نہ ہوندی, نہ
नेकियां करनगे जन्नत अता करांगा, बुराइयां करनगे जहन्नम में सुटांगा। हज़रत इदरीस दी उम्मत होएगी, नेकियां करनगे उन्होंने जन्नत देंगा, बुराइयां करनगे ते जहन्नम देंगा। हज़रत नूह दी उम्मत होएगी, नेकियां करनगे जन्नत देंगा, बुराइयां करनगे। और कलम लिख दी है भाई रब लिखांदा है पिया। हज़रत दाऊद अलैहिस्सलाम दी उम्मत होएगी, नेकियां करनगे बुराइयां करनगे, नेकियां करनगे जन्नत अता करांगा, बुराइयां करनगे जहन्नम अता करांगा। फरमाया इसी तरह इब्राहीम अलैहिस्सलाम दी उम्मत वास्ते लिख, इसी तरह इस्माईल अलैहिस्सलाम दी उम्मत वास्ते लिख, इसी तरह हज़रत याकूब दी उम्मत वास्ते लिख, इसी तरह हज़रत मूसा अलैहिस्सलाम दी उम्मत वास्ते लिख, इसी तरह ईसा अलैहिस्सलाम दी उम्मत वास्ते लिख। और अगे लिख, ऐ मुहम्मद मुस्तफा तुहाडी उम्मत जदों नेकियां करेगी मैं उन्होंने जन्नत अता करांगा। ऐ नुक्ता ज़हन च रखना है कि कलम दे कोल उस तो बाद लिखाया ते फरमाया आदम तो लैके ईसा तक जिन्ने भी नबी ने और उन्हां दियां जिन्नियां उम्मतां ने उन्हां उम्मतां वास्ते लिख भी नेकियां करोगे ते जन्नत है, बुराइयां करोगे ते जहन्नम है। तीसरी गल कोई नहीं। अगे आ गई तुहाडी गल इमामुल अंबिया ताजदार मदीना सल्लल्लाहु अलैहि वसल्लम दी उम्मत दी गल जिस लिए आई रब कायनात ने कलम नूं फरमाया लिख, जेड़ा मेरे महबूब दे उम्मती होणगे मेरी तौहीद दा ऐलान करनगे, तेरी रिसालत दा ऐलान करनगे, नेक अमल करनगे, उन्हां नूं जन्नत अता करांगा। अगे कलम लिखण वास्ते खड़ी होई, अल्लाह ने फरमाया खलो जा। जदों साडी वारी आई ते कलम नूं अल्लाह ने फरमाया खलो जा, रुक जा, अदब कर। फिर अल्लाह दी बारगाह कलम उठी, या अल्लाह हुण दस की लिखां। खालिक कायनात ने फरमाया मेरे महबूब दे गुनाहगारां वास्ते लिख भी है, गुनाहगारों तुहाडे कोलों गुनाह हो जाणगे लेकिन मेरी रहमत तो ना उम्मीद नहीं होना। ऐ असली गल है, ऐ असली बात है कि बाकियां बात एक ही जुमला है, या नेकी करो जन्नत या बुराई करो जहन्नम। लेकिन उम्मत मुस्तफा वास्ते की है कि नेकियां करोगे तो सीधे जन्नती, ते जे बुराइयां करोगे तो परेशान ना हो जे। ला तक ना तो मेरी रहमत अल्लाह, मेरी रहमत, मैं गफूर भी हां, मैं रहीम भी हां, मैं करीम भी हां। मेरे वाल ध्यान करना। अल्लाह के महबूब करीम फरमाते हैं मैं बसूरत नूर अल्लाह की बारगाह चल की या रब कायनात मैं भी ज़ईफ, मेरी उम्मत भी ज़ईफ, मैं तेरी वंड ते खुश हो गया, मैं तेरी वंड ते खुश हो गया। ऐ खालिक कायनात मैदान माशर के अंदर मेरी उम्मत ते करम फरमाना। खालिक कायनात ने फरमाया महबूबा मैं लतीफ रब हां तो मेरा नूरे मुजस्सम नबी है। मैं लतीफ रब हां तो मेरा नूरे मुजस्सम नबी है। मैदान माशर होएगा तू उम्मती उम्मती कहंदा आवेगा, मैं रहमती रहमती कहंदा इस्तकबाल करांगा। सोचो यार अपने मकाम नूं, अल्लाह ने सानू इज्जत की अता फरमाई। हाली असीं जम्मे नहीं, साडा बाबा आदम ही नहीं पैदा होया, हाली ख्याल भी नहीं आया, ये उस तो पहले दियां गल्लां ने। खालिक कायनात ने कलम को लिखाया सीधा जा फैसला भी बाकी उम्मतां वास्ते नेकियां करनगे जन्नत, बुराइयां करनगे जहन्नम। उम्मत मुस्तफा वास्ते अल्लाह ने लिखवाया कलम दे कोलों कि कलम जिहड़ी उन्हें लिखिया भी उम्मत मुस्तफा दा बंदा जदों नेक अमाल करेगा उहदे वास्ते जन्नत दे, जे कोई बुराइयां दे भी मुब्तला होवे गुनाहगार होएगा ते फिर ला तक ना तू मेरी रहमत अल्लाह, मेरी रहमत तो ना उम्मीद ना होवे, सुभान अल्लाह, मेरी रहमत तो ना उम्मीद ना होवे। खालिक कायनात ने उम्मत नूं ये दर्जे अता फरमाए। और मैं हैरान होया एक वाकया पढ़ के इमामुल अंबिया ताजदार मदीना सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने मैं मेराज ते गया और मेराज ते जिसले गया ते अल्लाह दी बारगाह दे अंदर मैं उम्मत दा सवाल कीता। खालिक कायनात ने फरमाया सोहणिया गल आपां दोहां दी है, तू मुझे देख ले मैं तुझे देख लूं। देखने का मजा आज की रात है, सदिया दे दिन मैं अपने कोल अपनी मोहब्बत वास्ते वे ते तू इत्थे भी उम्मत दा रौला पा के बैठा है। अर्ज की शाह ने अर्ज की कि उम्मत गुनाहगार है, बख्श दे मेरे मालिक तो गफ्फार है। फिर कहा हक ने है महापारे नबी तो मेरा चांद और तारे नबी, ऐसा खबर होना है मेरे प्यारे नबी, ऐसी जल्दी ही क्या आज की रात है, लुत्फ जब है कि देखेंगे सारे नबी, तेरी उम्मत पे बरसेगी रहमत मेरी, बख्श दूंगा कयामत में उम्मत तेरी, तो इससे वादा मेरा आज की रात है। तू मुझे देख ले मैं तुझे देख लूं, जो तुझे देख ले वो मुझे देख ले, देखने का मजा आज की रात है। जो तुझसे गया वो मुझसे गया, जो तुझको मिला वो मुझको मिला, बस यही फैसला आज की रात है। कितना प्यार किया इमामुल अंबिया दी उम्मत नाल खालिक कायनात ने। खालिक कायनात ने प्यारे महबूब करीम फरमाते ने मैं अल्लाह नाल
मुलाकात करके जिसले चलिया जबरील मेरे नाल जन्नत की सैर करदे जन्नत के अंदर पहुंचे ते बड़े वालिहाना तरीके दे नाल एक ना हूर निकली जन्नत की एक हूर निकली ते ओने मैनू जिसले वेखिया ना ते मेरी शक्ल वेख के ते मुस्कुरा पई जिसले मुस्कुराई ते ओदे दंद जिहड़े ने मुस्कुरान लगे थोड़े जिहा बाहर आउंदे ने हुजूर फरमाते ने ओदे मुस्कुरान नाल पूरी जन्नत नूर नाल नूर हो गई जन्नत सारी दे विच नूर ही नूर हो गया जिबरील जिहड़ा ना वो सौड़ा पै गया भी पता नहीं अल्लाह दी तजल्ला पै गई जिबरील फटाफट सजदे लम्मे पै गए सजदे पै गए जिसले भी या अल्लाह तेरी तजल्ला लेकिन तजल्ला नहीं सी वो हूर दे दंदां दी चमक सी हूर दी दंद दी चमक सी हजरत जनाबे नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते हैं जिबरील सजदे पै गया रिजवान जन्नत ने फरमाया जिबरील की करना पिया उन्हें अर्ज की भी मैं वेना पिया अल्लाह दी तजल्ला पै गई ते किते साड़ के सुआह ही ना कर देवे रिजवान जन्नत ने फरमाया नहीं अल्लाह दी तजल्ला नहीं ये अल्लाह दी बनाई एक होर दे दंद दी चमक है ये ते अल्लाह दी बनाई मखलूक दे विचों एक होर दी चमक है ओदे दंद दी चमक है हजरत जिबरील अमीन उत्थे ते जेड़ा अंदाज सी ना जिबरील अमीन दा आपने एक जुमला इरशाद फरमाया सुभान अल्लाह पता नहीं रब ने किन्ना वादे बनाइया इंज करके आपने फरमाया सुभान अल्लाह जो उस नूर वास्ते आखिया ना ते फिर बड़ा हैरत दे विच डुब के ते आपने फरमाया पता नहीं अल्लाह ने किन्ना वास्ते बनाइया ने ते आदम तो गैबी तो आवाज आई तेनों पता नहीं मैं अपने महबूब दे उम्मतियां वास्ते बनाइया ने तेनों पता नहीं मैं अपने महबूब दे उम्मतियां वास्ते बनाइया ने इमामुल अंबिया ताजदार मदीना सल्लल्लाहु अलैहि वसल्लम दी उम्मत दे उत्ते करम और ये फजल ये साडा कमाल नहीं है नबी पाक दी निस्बत दा कमाल है हुजूर दी मोहब्बत दा कमाल है रब कायनात ने फरमाया तुहानू सारी उम्मतां दे मैं गवाह बना के लियाता है अल्लाह दा नहनु अकरबु इलैहि मिन हबलिल वरीद मैं तुहाडी शाह रग तो भी नेड़े हां काफिर होवे बेईमान होवे मुनकर होवे मनदा होवे ना मनदा होवे अल्लाह दा नहनु अकरबु इलैहि मिन हबलिल वरीद मैं तेरी शाह रग तो भी नेड़े हां ते इधर महबूब दी वारी आई ते अल्लाह ने फरमाया अन्नबिय्यु औला बिल मोमिनीन मिन अनफुसिहिम मेरा महबूब मोमना दी जान तो नेड़े मैं हर एक दे शाह रग तो नेड़े लेकिन मेरा महबूब मोमना दी जान तो भी नेड़े बाकी सिर्फ नबी ने लेकिन साडा आका अन्नबिय्यु है ये वो आका है अन्नबिय्यु बेमिसल नबी अन्नबिय्यु बेमिसाल नबी अन्नबिय्यु सारे नबियों दा सरदार नबी अन्नबिय्यु सारे नबियों दा ताजदार नबी अन्नबिय्यु सारे नबियों दे विचों अरफत आला नबी इस गल्ले ताजदार को ने फरमाया जी सब से करीब नजदीक
جدو ساری امت دے وچوں رحمت چک لئی جاندی سی. اینو تا سمجھو ایک بندے گناہ کرنا پوری امت دے وچوں تے ساری امت دے اتوں رحمت چک لئی جانی, ناراض ہو جانا خالق کائنات نے. پھر نبیوں نے واسطے ترلے پانے. موسیٰ علیہ السلام دا زمانہ ہے اور آپ کے زمانے کے اندر بارش رک گئی. جس نے بارش رک گئی نا تے امت کٹھی ہو کے آئی بھی اللہ دے کلیم ہو, اللہ دے نبی ہو, اللہ نال گفتگو کرنا لے ہو. خالق کائنات دی بارگاہ دعا کرو اللہ تعالیٰ اپنی باران رحمت نازل فرمائے. آپ نے فرمایا وہ ساری قوم اکٹھی ہو جاؤ, باہر میدان دے میں نکل کے نماز استسقاء پڑھیے, بارش لانے والی دعا پڑھیے, یعنی استسقاء پڑھیے کہ اللہ رحمت نازل فرماتا ہے. طریقہ دسیا حضرت جناب موسیٰ کلیم اللہ علیہ السلام نے بھی, امام الانبیاء نے بھی, حضور تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس نے بارش نہ ہوئے نماز استسقاء پڑھو, جس نے چاند لگ جائے اس نے نماز کسوف پڑھو, جس نے سورج لگ جائے اس نے نماز خسوف پڑھو. یعنی یہ چیزاں کرنے نال پھر اللہ اپنی رحمتاں دا نزول کرتا ہے, اللہ راضی ہو جاتا ہے. حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا اے امت آؤ کٹھے ہو کے نماز استسقاء پڑھیے. ساری امت نکل پئی چل کے میدان دے اندر اللہ دی بارگاہ سر بسجود ہو گئی. یا اللہ یہ امت تیری مخلوق تیری بنان والا تو, خالق تو, مالک تو, بارش نازل کرنے والا تو, رحمت دین والا بھی تو ہے. خالق مطلق ہے امت دے ہوتے رحمت دی بارش نازل فرماؤ. اگوں ہاتھ میں کبھی تو آواز آئی, وہی بھیجی جبریل امین نو بھیجیا جا جا کے موسیٰ کلیم اللہ نو اے فرمایا جنہیں امت کٹھی ہو کے آئی ہے انہاں دے اندر ایک ایسا بدبخت ہے, ایسا بڑا نافرمان ہے جن وجہ تو بارش رکی ہوئی ہے. ایک بندے دی وجہ تو اللہ نے فرمایا وہ دی وجہ تو بارش رکی ہے, وہ دی وجہ تو جنی دیر تک وہ وچ رہا بارش آنی یہ وچ رہا تے بارش آنی نہیں. حضرت موسیٰ علیہ السلام بڑے جلال والے نبی سن, سارے نبیوں کے وچوں بڑے جلال والے نبی سن. ساڈے تے نبی حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم, ساڈا نبی تے رحیم نبی کریم نبی. حضرت موسیٰ علیہ السلام سارے نبیوں وچوں جلال والے نبی سن. آپ کھڑے ہو گئے, آپ نے فرمایا اے تواڈے جو جڑا بندہ شیطان دا بیلی جڑا گناہگاریاں کرتا ہے, جڑا سیاکاریاں کرتا ہے, جڑا بدماشیاں کرتا ہے, جڑا گناہ کرتا ہے, اٹھ کے باہر ہو جاؤ. اللہ دی رحمت ناراض ہوئی ہے. وہ جنی دیر تک وچ رہا اونی دیر تک بارش نہیں آنی. جی آپ نہ اٹھیا تے میں آپ پھڑ کے کٹ دیا گا. جملہ سمجھ گیا جی, وہ نہ اٹھیا تے میں آپ پھڑ کے کٹ دیا گا. ہزاراں دے حساب نال بندے سی, موسیٰ نوں جے پتہ نہ ہوندا نبی نوں غیب نہ ہوندا تے کیویں پھڑ کے کٹنا سی. نبی ہوندا ہی وہ جڑا غیب دی خبر دینا ہو. جناب موسیٰ کلیم اللہ علیہ السلام نے فرمایا آپ نکل جاؤ. جناب نبی کریم تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم دی محفل لگی ہوئی ہے. ایک حدیث رسول صلی اللہ نبی دے غلام بیٹھے نے آپ دے بارگاہ دے اندر. وہ کیسا سما جڑا گناہ کر کے آکڑے بھی گناہ نو گناہ ہی نہ سمجھے. فرمایا وہ جنمی ہے. کتنا سونا پیمانہ دیتا ہے حضور. یہ ساری کتاباں بھی زندگی پر بندہ لکھتا رہے تو اس سوال کا جواب جڑا ہے وہ نہیں لکھیا جا سکتا, لیکن حضور نے ایک جملے بیان فرمایا. فرمایا جڑا گناہ نو کر لین تو بعد گناہ سمجھے بھی میرے کو غلطی ہوئی ہے, میرے کو گناہ ہویا ہے, یہ مینوں نہیں سی کرنا چاہیے. وہ بندہ جڑا جلدی وہ بولے یار وہ بندہ جانتی ہے. تے جڑا گناہ کرن تو بعد آکڑے سینہ تانے, تکبر کرے, غرور کرے, گناہ تے پچھتاوے نہ اور گناہ نو گناہ نہ سمجھے. فرمایا ہو جا نبی. حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا میں آپ پھاڑ کے کٹ دیا گا. فلانا گناہ, فلانا گناہ, فلانا گناہ, فلانا گناہ. موسیٰ علیہ السلام نے سارے گناہ گنے.
وہ سارے بیٹھا سی انہیں سوچا بھی ٹھیک ہے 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 نبی نے آخیا بالکل ٹھیک ہے تو نال یہ بھی فرمایا جی آپ نہ نکلیا تو میں پھڑ کے کر دیا گا انہیں دل کے اندر سوچا یا اللہ اس قوم ساری کے سامنے کوئی نانکے نے کوئی دادکے نے کوئی کڑم نے کوئی رشتے داریاں نے اگے پیچھے ساریاں بلادریاں نے جی میں یہاں کے اٹھ کے گیا تو زلیل بڑا ہوا کجرا تیری وجہ تو ساری امت کی بارش رکی ہے تیری وجہ تو اللہ ناراض ہے تیری وجہ تو اللہ کی مہربانی نہیں ہو رہی تو چنگا ساڈے وچ کی ہے تو ہی نکلا ہاں یا اللہ میں ذلیل ہو جاؤں گا تو میں تیرے اگے آنسو بہا کے عرض کرنا یا اللہ اج تو بعد انہاں گناہاں وچوں میں کوئی گناہ نہیں کراں گا نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں ادھروں وہ دی اکھ دے وچوں ندامت دے قطرے ڈگے ادھروں تو بارش شروع ہو گئی ادھروں جناب وہ دی اکھ دے وچوں آنسو ڈگے اللہ دی بارگاہ یاد کی ہے مولا کریم آج تو بعد میں گناہ نہیں کراں گا زیادتی نہیں کراں گا اے میں گناہگاریاں نہیں کراں گا میری توبہ اپنی بارگاہ دے اندر قبول کر لے اگر میں اٹھا تے میں ذلیل ہو جاؤں گا خار ہو جاؤں گا ساری قوم مینوں ملامت کرے گی یا اللہ میری توبہ قبول فرما لے رب کائنات نے وہ دی توبہ قبول فرما لی ادھروں آنسو تھلے زمین دیالی نہیں ڈگے بارش پہلوں شروع ہو گئی موسیٰ علیہ السلام نے ادھر میں کیا یا اللہ میری لیکن پتہ نہیں لگا ہنے آکھے انہوں باہر کڈ تے ہنے نال بارش بھی شروع ہو گئی حضرت جناب موسیٰ علیہ السلام نے فرمایا جدے واسطے میں آکھیا سی انہیں میرے نال صلح کر لئی ہے انہیں میرے نال ہو کے صلح کر لئی ہے وہ آنسو زمین تے ڈگے نے وہ آنسو جڑے نے میں ویکھ کے اپنی بارگاہ دے اندر انہیں سچے دل نال توبہ کیتی ہے توبہ جس نے کیتی ہے تے میں رحمت دی بارش نازل کیتی ہے اللہ نے فرمایا میں پردے رکھن والا پردے لان والا نہیں امام الانبیاء تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم نے رائی تو واپس آئے تو اللہ نے ایک جبہ عطا فرمایا فرمایا میرے محبوبہ یہ جبہ جڑا اس قابل ہوئے اس سوال دا جواب دے وے انہوں یہ جبہ عطا کرنے امام الانبیاء آئے واپس آپ نے صبح حضرت صدیق اکبر فاروق اعظم عثمان غنی علی المرتضیٰ صحابہ کرام بیٹھے نے فرمایا آیا ابو بکر صدیق کھڑے ہو جو اللہ نے مینوں ایک تحفہ دیتا ہے وہ میں دینا چاہنا لیکن وہ تو پہلے ایک سوال ہے اس سوال دا جواب دیو پھر تحفہ دیا گا حضرت جناب نبی کریم نے فرمایا اگر میں چادر جبہ تانوں دیاں تے کی کرو گے جناب سیدنا صدیق اکبر نے عرض کی یا رسول اللہ میں پوری کائنات دے اندر سچ دا بول بالا کر دیاں گا سچائی دا ڈنکا بجا دیاں گا آپ نے فرمایا بڑی اچھی گل ہے بیٹھ جاؤ عمر فاروق کھڑے ہو جاؤ عمر فاروق کھڑے ہو گئے فرمایا اگر جبہ میں تانوں عطا کراں یہ تانوں دیاں تے کی کرو گے حضرت فاروق اعظم نے فرمایا میں دنیا دے اوتے عدل قائم کر دیاں گا بے انصافی نہیں ہوئے گی عدالتاں دے وچ بھی اگے پیچھے بھی عدل دے اوتے چلیا جائے گا امام الانبیاء نے فرمایا تسی بھی بیٹھ جاؤ عثمان غنی تسی کھڑے ہو جو ہے جبہ اگر میں تانوں دیاں تے کی کرو گے بڑی قیمتی گل ہے آپ نے فرمایا اٹھو دسو یہ جبہ تانوں دیاں کی کرو گے عثمان غنی نے عرض کی یا رسول اللہ میں سخاوت تے حیا دے دریا بہا دیاں گا کائنات دے اوتے سخی سخی ہون گے کائنات دے اوتے با حیا ہون گے خالق کائنات دے محبوب کریم نے فرمایا تسی بھی بیٹھ جاؤ مولا علی مرتضیٰ تسی کھڑے ہو جاؤ مولا کائنات کھڑے ہو گئے فرمایا اگر جبہ تانوں دیاں تے کی کرو گے آ گل اصلی جناب علی مرتضیٰ کرم اللہ وجہ الکریم تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ عرض کی سونے اگر اے جبہ مینوں عطا کرے تے میں تیری امت دے گناہاں دے اوتے پردہ پاواں گا میں تیری امت گناہگار جنی او دے گناہاں دے اوتے پردہ فرماواں گا حضرت جناب نبی کریم نے فرمایا جبے دے لے بھی مولا علی تو ہے مولا علی علی مولا علی علی
چلانا چاہتا ہے. اس واسطے امت نو ناز کرنا چاہیے, گناہ تو پرہیز کرنا چاہیے کہ سانو انہوں دے پردے تے ہے نہیں, لیکن سانو بھی شرم کرنی چاہیے. جناب فاروق اعظم دا دور ہے تے آپ دے دور دے اندر ایک بندہ شراب دی بوتل چادر لکا کے شراب دی بوتل تے گلی لگا جا رہا ہے. اگوں حضرت امیر المومن فاروق اعظم آ رہا تے آپ دے کول درا ہر ویلے ہاتھ وچ ہوندا سی, چمڑے دا درا ہوندا سی تے جتھے مجرم ہونا اوتھے ہی سزا دینی. جیلاں کھلا دا کوئی سمجھدی ہے جدوں دیاں جیلاں بنیاں نے اودوں تے مجرم ود گئے. اتنے جہاں جاتا وہ نمبر لے کے آتا ہے, کوئی 10 نمبر, کوئی 12 نمبر, کوئی 20 نمبر, کوئی 100 نمبر. یہ جدوں دیا جیلاں بنیاں مجرم ود گئے. جہاں اتنے ٹر جاتا ہے, جہاں باہر مال لوگوں کا ٹرتا ہے, وہ آپ ہی درخواست دے کے آپ اندر ٹر جاتا ہے بھی اتنے محفوظ رہا گا, اتنے کوئی مارن والا نہ ہوئے گا, اتنے کوئی پوچھنے والا نہ ہوئے گا. ساڈیاں جیلاں اس کام آؤندیاں نے. حضرت فاروق اعظم نے جیل نہیں سی بنائی, آپ کے کول ہر ویلے درا کول ہوتا سی, انصاف دے علمبردار سی. جناب فاروق اعظم کا درا ویکھ کے انہیں ویکھیا, فاروق اعظم نے پوچھ لیا کپڑے دے تھلے کی بنے گا. امت بھی ایسی سی تے انہاں دا صدر تے وزیر اعظم تے امیر المومنین بھی ایسا سی. نہ قدم اگے ہونے نہ پیچھے ہونے, انہاں قدماں دے فیصلہ ہو. کہنے لگا جے فاروق اعظم نے ویکھ لیا میرے کول شراب دی بوتل نو تے میرا کی بنے گا. حضرت جناب فاروق اعظم دے قریب آن تو پہلے انہیں اللہ دی بارگاہ عرض کیتی ہے, مولا کریم اج تو بعد میں شراب پین تو سچی توبہ کرنا, میں سچی توبہ کرنا. فاروق اعظم میری بوتل دا پتہ نہ لگے, دل دے وچ توبہ تک نصوحہ کیتی, اللہ دی بارگاہ توبہ قبول ہو گئی. حضرت فاروق اعظم تے قریب آیا, آپ نے فرمایا چادر دے تھلے کی لگا کے لے جانا ہے, چادر دے تھلے لگا کے کی لے جانا ہے, کی کول رکھے یہ کیڑی شے وچ نہیں لگا کے لے جانا ہے. وہ کہن لگا ضرور گل سچی کرا دا. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری. گل سچی کراں گا تے پکی کراں گا. جڑا میں کیتی جا رہا جو کچھ کہن لگا ضرور میں شراب دی بوتل لے کے جا رہا سی, اتنے چادر سی وچ لکائی سی, اگوں تسی تشریف لے آئے تواڈے درے تو ڈردے ہاں. اللہ دی بارگاہ توبہ کیتی, اس اللہ دے حلم و کریم تو صدقے جاواں. انہیں میری توبہ قبول پتہ نہیں کیتی کہ نہیں کیتی. آ ویکھو میرے کول شراب دی بوتل ہے. تاریخ دے اندر لکھیا جس لوگ نے بوتل شراب دی باہر کڈی تے چٹا دودھ بنیا کیویں, شراب دودھ کیویں بن گیا توبہ کرنا. اسی طرح جس نے بندہ توبہ کرتا ہے اس لیے گناہ نیکیاں میں بدل جاتے ہیں, وہ نیکیاں نور نور ہو جاتی ہیں, انہوں کے اتنے ہور نور دی چادر چڑھ جاتی ہے, انہوں نیکیاں دی چمک کا پتہ لگ جاتا ہے. جناب فاروق اعظم نے فرمایا ڈالو آ کے لے کے جان دی کی لوڑ سی عرض کی دیا, امیر المومنین تواڈے تو ڈردے ہو, تہاڈی سزا تو ڈردے ہو, کیونکہ ایتھے یہ نہیں ہونا چل پرسوں دی تاریخ ہے, 14 تاریخ ہے, مہینے بعد تاریخ ہے, 2 مہینے بعد آوی, سال بعد تاریخ لگے گی. ایتھے اوتھے ہی جرم ہے, اوتھے ہی سزا ہے, اوتھے ہی فیصلہ ہے. تواڈے تو ڈردے اس بات کیتا ہے. حضرت امیر المومنین فاروق اعظم نے ویکھیا, وہ کہنے لگا جناب ہے شراب سی لیکن اللہ دی بارگاہ توبہ کیتی, دی رحمت نال یہ دودھ دی بوتل بن گئی. اللہ کل شے قدیر جو مرضی بنا لے. ایک زمانہ ہے وہ جس ویلے ایسے حالات و واقعات سن, ہن اج وہ زمانہ ہے جس ویلے سارے قسم کے گناہ سارے اندر موجود نے, لیکن سانو کچھ نہیں آتی. اس ویلے وہ قوماں جڑیاں سی ایک گناہ کردیاں سی تے گناہ کرن تو بعد وہ بندر والی صورت بن جانی, وہ خنزیر والی صورت بن جانی, کھوتے ورگی صورت بن جانی, گھوڑے ورگی صورت بن جانی. ہن چونکہ امام الانبیاء تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم ساڈے وچ تشریف فرما نے, ایک بات ہے امت دے وچ گناہ وہ سارے نے لیکن شکلاں بدل دیاں نہیں. علماء کرام نے فرمایا ہن شکلاں نہیں بدل دیاں, صرف دل بدلن گے. دل بدلن کے لوگوں نے جس نے دل بدلن کے اندروں ہور ہوئے گا, باہروں ہور ہوئے گا, باہروں انسان نظر آئے گا, اندروں خنزیر ہوئے گا, عادت وہ خنزیر والی ہوئے گی, اندروں اتوں انسان ہوئے گا, عادت وہ کتے والی ہون گیاں, اتوں انسان ہوئے گا, بچوں رچ ہوئے گا, اتوں انسان ہوئے گا, بچوں لومڑی ہوئے گا, چلاک ہوئے گا, اتوں رچ ہوئے گا, اتوں انسان ہوئے گا, بچوں انسان خنزیر نما ہوئے گا. وہ کردار تو پتہ لگے گا, اللہ دی رحمت نہیں بلکہ اللہ دا غضب دے ہوتے بندہ لباس
मुतमइन्ना कुलूबुल काफिरीन। खालिक कायनात दे प्यारे हबीब ने फरमाया कि गुनाह दे उत्ते उम्मतां कर गोइयां ऐ उम्मत मुस्तफा तुसी रब कायनात दी बारगाह दे अंदर कुंतुम खैरा उम्मतिन उखरिजत लिन्नास। खालिक कायनात ने सारियां उम्मतां दा तोनू इमाम बनाया, इतबा ते मैनू नबियां दा इमाम बनाया और मैं नबियां दा इमाम, किताब किताबां दी इमाम, दीन दीनां दा इमाम, तोनू हर शय रब ने अल्लाह अल्लाह दा फरमाइए। उम्मत मुस्तफा ते रब कायनात ने बड़ी मेहरबानी फरमाई है, बड़ी करम नवाजी फरमाई है। खालिक कायनात के प्यारे महबूब करीम ने फरमाया निस्बत रसूल दी, अगर निस्बत रसूल दी ना होवे साडे पल्ले कुछ भी नहीं। मोहम्मद की निस्बत बड़ी चीज है, खुदा दे ये दौलत बड़ी चीज है। निस्बत रसूल मिल जाए, इमामुल अंबिया दा साथ मिल जाए, हुजूर दी मोहब्बत नसीब हो जाए। अल्लाह ने फरमाया कुल इन कुंतुम तुहिब्बुनल्लाह फत्तबिऊनी युहिब्बुकुमुल्लाह। ऐ महबूब तुसी ऐलान फरमा दो, अगर तुसी अल्लाह दे कुर्ब वाले होना चाहते हो, अगर तुसी अल्लाह दे करीब होना चाहते हो, अल्लाह दे मोहब्बत वाले होना चाहते हो ते फत्तबिऊनी, फिर मेरी इत्तिबा करनी पड़ेगी। मेरी इत्तिबा करोगे अल्लाह तुहानू अपने करीब कर लेगा। अगर अल्लाह दे महबूब दी इत्तिबा नहीं, अल्लाह दे महबूब दी मोहब्बत नहीं, अल्लाह दे महबूब दा प्यार नहीं, खालिक कायनात दी बारगाह दे अंदर ओदा कोई वकार नहीं, कोई इज्जत नहीं। उत्थे गुनाहगार दी बख्शिश है, गद्दार दी बख्शिश नहीं। जेड़ा नबी दी नामोज ते हमला करदा है ओदी बख्शिश नहीं, जेड़ा खत्मे नबूवत ते हमला करदा है ओदी बख्शिश नहीं। बख्शिश गुनाहगार दी ते गुनाहगार वास्ते अल्लाह ने हज़ारां वसीले बनाए ने। कायनात दे अंदर इमामुल अंबिया ताजदार मदीना सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, हुजूर ताजदार मदीना फरमा रहे मैदान क़यामत दे अंदर नबी अपने मनन वालियां नूं लैके जाणगे। इन्हां तों इलावा भी बड़ा कुछ होएगा। खाना काबा अपने मनन वालियां नूं लैके जाएगा, कुरान पढ़ने वाला अपने कुरान पढ़ने वाले नूं लैके जाएगा, कुरान दे नाल कुरान पढ़ने वाले जाणगे। खाना काबा अल्लाह दी बारगाह खड़ा हो जाएगा, रब कायनात ऐ बंदियां मेरा तवाफ कीता, इन्हां नूं बख्शिश अता फरमा। अल्लाह फरमाएगा बख्शिश कर दी, ले जाओ। फिर खालिक कायनात दी बारगाह काबा करेगा, या अल्लाह फलां फलां बंदा गरीब सी, मस्कीन सी, इहदे दिल विच मेरे कोल आउण दी मुहब्बत सारी जिंदगी रही है। या अल्लाह इहनूं पैसियां साथ नहीं दिता, हालात वाक़ियात नहीं बने, मेरे तक नहीं पहुंच सकिया, इहदे दिल विच मैनूं वेखण दी मुहब्बत सी। अल्लाह फरमाएगा कि इन्हां नूं भी जन्नत च ले जा। कुरान अपने पढ़ने वालियां दी बख्शिश फरमाएगा, रोज़े अपने रखण वालियां दी बख्शिश फरमाएंगे। इसे तरह गौस कुतुब अब्दाल इन्हां दे नाल जुलूसां दे जुलूस अल्लाह दी बारगाह जाणगे। आपसे कुरान जाएगा, अल्लाह फरमाएगा ठहर जा, अपने खानदान दे 10 बंदे नाल ले जा। आलमे दीन जाएगा, आलमे दीन हुक्म होएगा ठहर जा, जिन्हां जिन्हां तेरा खिताब सुनिया, जिन्हां तेरे कोल हिदायत लई, जेड़े तेरे आवाज़ सुनदे रहे उन्हां नूं भी नाल ले जा। जेड़े तेरे कोल आउंदे रहे, तेरे कोल इल्म हासिल करदे रहे, उन्हां नूं भी नाल ले जा। तेरे कोल हिदायत लैंदे रहे, उन्हां नूं भी नाल ले जा। नाज करो अपनी शख्सियत दे उत्ते, अपने उम्मती होण दे उत्ते कि सानूं एक नहीं हज़ारां बख्शवाण वाले ने मैदान क़यामत दे अंदर। इमामुल अंबिया ने एक करके दसिया, ताजदार मदीना सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते हैं जिस वेले सिर्फ गुनाहगार रह जाएंगे ते ओ गुनाहगार तेरे बड़े बड़े कबायर करने वाले, बड़े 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 गुनाह करने वाले ओ कहीं उस वेले इस मैदान महशर दे अंदर वेदे होंगे। हर नजर काफी उठेगी महशर के दिन, खौफ से हर कलेजा बहल जाएगा, और कर काली कमली वो आ जाएंगे, अशर का सारा नक्शा बदल जाएगा। इमामुल अंबिया फरमानगे कोई कुरान ले गया, कोई रोजे ले गए, कोई जनाब मेराज दी रात ले गई, कोई शबे बरात दी रात ले गई, कोई बड़ियां बड़ियां रातां ले गई, कोई काबा ले गया, कोई मक्का ले गया, कोई मदीना ले गया। ऐ जेड़े सारियां तो वड्डे गुनाहगार रह गए, उन्हां वास्ते हुजूर ने फरमाया मेरी शिफात तू मौजूद है। जेड़े बड़े बड़े फटासर महात्मा किस्म के बड़े बड़े गुनाहगार होणगे, उन्हां वास्ते हुजूर फरमाते ने मेरी रहमत मौजूद है। लेकिन रहमत मिलेगी उन्होंने जिहदा तल्लक नबी नाल रहा होएगा, जिहदे दिल विच हुजूर दी मोहब्बत होएगी। गद्दार नूं लैके हुजूर ने जाना नहीं, जिहड़ा बंदा गद्दारी करेगा हुजूर नाल उहनूं हुजूर ने शिफात ना करनी, ना उहदी बख्शिश दा कोई जरिया बन सकदा है। इस वास्ते दुनिया दे जदों तक जिंदा रहो उदों तक ताजदारे खत्मे
بھی سانو جینا دے مرنا عطا فرمائے آخر دعوانا